ساڈے توں تھوڑا جیہا ہٹواں سی، جیویں ایتھوں جھبر آ نا، ہاں جی۔ اینا کو ہٹواں سی تے میلہ بڑا مشہور لگدا سی۔ اچھا۔ ہاں۔ تسیں گئے او ویکھن اپنے والد صاحب نال؟ جاندے رہے آں۔ اچھا، اچھا۔ ہولیاں وی لگدیاں سیگیاں تے میلہ وی بڑا، بڑی اوتھے دوڑاں ہوندیاں ہوندیاں سی بندیاں دیاں۔ پنج چھ پیلیاں ہوندیاں، اوہدے دوالے دوالے ست چکر لاؤندے سی۔ اچھا۔ میں آپ ویکھے بھجدے بندے۔ صحیح، صحیح، صحیح۔ اک ناں رتنا سی، ہاں جی۔ اک ناں گربخش سنگھ سی۔ ہاں جی۔ اوہ دوویں بھرا سیگے۔ ہور وی کئی سیگے تے اوہ خیر اوہدے یاد نہیں، اوہناں نوں ساڈی واہوا واقفی سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تہاڈی برادری کیہڑی اے؟ برادری ساڈی ملک، تہانوں دسیا۔ ملک۔ دیکھو جی، آہ لت میری آئی سی اودھر۔ کی ہویا سی لت نوں؟ ایہہ کھوہ دی جھوکڑی چ آئی سی۔ کی کردے سی تسیں لت نال؟ کھوہ وگدے تے کھوہ دی گاٹی تے چڑھ کے جا کے ڈھول تے چڑھ گئے ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تے لت بچے سی اودوں، کھیلدے سی؟ ہاں، کھیڈدے ہیں، کھیڈدے جا کے اتے چڑھ گئے۔ ایہہ فیر اودوں ڈاکٹر کوئی نہیں سیگے۔ ایہہ اک سنگ جیہڑا تے مٹھا تیل تلاں دا ہوندا سی، اوہ ساڈے بندہ موچی سی۔ اوہ ہی اوہناں علاج ایہدا کرایا لت دا۔ کوئی ٹیکہ ٹوکا نہیں لگا۔ تے صحیح ہو گئی سی؟ ہاں جی، بالکل ٹھیک۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، کی نام اے اپنا؟ علی محمد۔ تے تہاڈا والد صاحب دا؟ بڈھا۔ تے دادا جی دا؟ دادا جی دا۔ اچھا، امام دین۔ ہاں۔ صحیح ہو گیا۔ تے تسیں انڈیا توں آئے او کہ ایتھوں دے او؟ اسیں جی اودھروں آئے آں۔ اچھا، اودھروں آئے او۔ ہاں جی۔ 47 ویلے کنی عمر سی اپنی؟ ایہہ نہیں جی، میں حساب آ میں تہانوں لایا، تہانوں دسیا وی 10 سال سی عمر جدوں، اودوں اجاڑے پئے آ۔ اچھا، 10 سال عمر سی۔ ہاں، پڑھنے پڑھنے میں نہیں پیا، جیہڑے میں حساب رکھاں۔ پڑھدے نہیں سی ایہہ؟ نہیں۔ اچھا۔ پڑھے ہی نہیں۔ کیہڑا پنڈ سی اپنا؟ چاہل۔ اچھا بزرگو، پنڈ تہاڈا چھوٹا سی کہ وڈا سی؟ بڑا وڈا۔ کیہڑے کیہڑے قوماں رہندیاں سی اوہدے وچ؟ اوہدے سکھ رہندے سیگے، مراسی وی رہندے سی، ملک وی رہندے سی، جٹ مسلمان وی رہندے۔ پنڈ دا پورا ناں کی سی؟ چاہلاں ای۔ چاہلاں۔ ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ لاگے اک مشر پورہ سی، اک سندر پورہ سی، اک سلو سی۔ لاگے لاگے پنڈ سی ساڈے۔ ایہدی تحصیل کیہڑی سی تے ضلع کیہڑا سی؟ تحصیل تہانوں دسیا تے ہیگا وی ایہدا گرداسپور ضلع، تحصیل بٹالہ۔ بٹالہ، صحیح ہو گیا۔ پنڈ دے وچ سکول ہے سی؟ سکول پنڈ دے وچ جی مینوں پکا نہیں جی پتا، میں تہانوں جھوٹھ ماراں۔ تے ہے سی اودوں، میرے خیال نال ایڈے بچے پڑھدے وی نہیں۔ اچھا، اچھا۔ ہاں جی، اوہ گھٹ ہی۔ میں آہ ویکھو جی، آہ لت میری آئی سی اودھر۔ کی ہویا سی لت نوں؟ ایہہ کھوہ دی جھوکڑی چ آئی سی۔ کی کردے سی تسیں لت نال؟ کھوہ وگدے تے کھوہ دی گاٹی تے چڑھ کے جا کے ڈھول تے چڑھ گئے ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تے لت بچے سی اودوں، کھیلدے سی؟ ہاں، کھیڈدے ہیں، کھیڈدے جا کے اتے چڑھ گئے۔ ایہہ فیر اودوں ڈاکٹر کوئی نہیں سیگے۔ ایہہ اک سنگ جیہڑا تے مٹھا تیل تلاں دا ہوندا سی، اوہ ساڈے بندہ موچی سی۔ اوہ ہی اوہناں علاج ایہدا کرایا لت دا۔ کوئی ٹیکہ ٹوکا نہیں لگا۔ تے صحیح ہو گئی سی؟ ہاں جی، بالکل ٹھیک ہے۔ پنڈ دے وچ مسجداں کنیاں سی؟ میرے حساب چ اودوں اک ہی سی جی۔ اچھا، اک مسجد سی۔ ہاں۔ تے گردوارہ وی ہے سی سکھاں دا؟ گردوارہ وی ہے۔ سکھاں دے ناں چیتا نیں، کیہڑے کیہڑے سکھ اوتھے رہندے سن؟ نہیں، ساریاں دا تاں نہیں، کوئی تھوڑیاں دا پتا ہے۔ ہاں جی، دسو۔ اک ناں رتنا سی، ہاں جی۔ اک ناں گربخش سنگھ سی۔ ہاں جی۔ اوہ دوویں بھرا سیگے۔ ہور وی کئی سیگے تے اوہ خیر اوہدے یاد نہیں، اوہناں نوں ساڈی واہوا واقفی سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تہاڈی برادری کیہڑی اے؟ برادری ساڈی ملک، تہانوں دسیا۔ ملک، صحیح ہو گیا۔ تے پنڈ دے وچ میلہ شیلہ لگدا سی کوئی؟ نہیں، پنڈ چ نہیں لگدا، پر لگدا سی اچل سی میلہ۔ ساڈے توں تھوڑا جیہا ہٹواں سی، جیویں ایتھوں جھبر آ نا، ہاں جی۔ اینا کو ہٹواں سی تے میلہ بڑا مشہور لگدا سی اوہ۔ اچھا۔ ہاں۔ تسیں گئے او ویکھن اپنے والد صاحب نال؟ جاندے رہے آں۔ اچھا، اچھا۔ ہولیاں وی لگدیاں ہیگیاں تے میلہ وی بڑا، بڑی اوتھے دوڑاں ہوندیاں ہوندیاں سی بندیاں دیاں۔ پنج چھ پیلیاں ہوندیاں، اوہدے دوالے دوالے ست چکر لاؤندے سی۔ اچھا۔ میں آپ ویکھے بھجدے بندے۔ صحیح، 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 صحیح۔ اچھا بابا جی، میلے دے وچ کبڈی شبڈی وی ہوندی سی؟ کبڈی وی ہوندی سی۔ کبڈی وی ہوندی۔ گھول وی ہوندے سی۔ صحیح ہو گیا۔ تے گاؤن گون والے نہیں سی آؤندے؟ گاؤن والے وی آؤندے سی۔ تسیں کنے بھائی ہو؟ اسیں دو بھائی ہاں، اک مر گیا تے اک میں ہاں۔ اوہ تہاڈے توں وڈے سن؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ پنڈ دے وچ دکاناں وی ہے سن؟ ہیگیاں سی۔ اوہ دکان مسلمان کردے سی کہ سکھ کردے سن؟ میرا خیال کوئی مسلماناں دی اک ورلی وانجھی سی تے کوئی سکھ ای کردے سی۔ صحیح ہو گیا۔ عام نہیں سیگیاں ہیگیاں۔ تے لاگے شہر، شہروں سبھے سودے لے جاندے نیں۔ تے تہاڈے اوتھے کی کم سی، تہاڈے بزرگ کردے؟ زمیندارا۔ زمیندارا؟ ہاں جی۔ کنی زمین سی اپنی؟ اپنیاں سی تن کو پیلیاں۔ تن پیلیاں؟ ہاں جی۔ تے اوہ تن پیلیاں واہندے سی کہ باقی حصے حصے چ لے کے واہندے سی باقی؟ حصے دے کوئی لبھ جے تے لے لئی دیاں، نہیں تے اپنیاں واہی۔ جیہڑا کھوہ چ تہاڈی لت پھسی؟ آہو۔ کیہڑے بنے سی تہاڈا پنڈ دا کھوہ، جیہڑا تہاڈا کھوہ سی؟ اوہ ساتھوں چڑھدے سی۔ چڑھدے پاسے؟ ہاں جی، پنڈ توں۔ اچھا، اوتھے واہی سی تہاڈی؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے باقی کھوہ ہیگے سن پنڈ دے آلے دوالے؟ اک اوہ توں اگانہہ کھوہ سی، جیہڑے دو کھوہ سی نا جتھے میری لت آئی سی۔ ہاں جی۔ اوہ توں اگے اک کھوہ سی ہور نواں لگا۔ اوہ وی ساڈے اوتھے اپنی زمین چ سی، ساڈے اوتھے واہوا سی بندے۔ اوہ وی ملکاں دا ہی سی کہ اوہ سکھاں دا؟ نہیں، ملکاں دا ہی۔ اچھا، پنڈ دے وچ ملک برادری رہندی سی مسلماناں دی؟ ہاں جی۔ ہور کیہڑی برادری سی؟ مسلمان جٹ وی سی۔ جٹ وی سن؟ ہاں جی۔ اوہ ادھر گانہہ لائلپور ول بیٹھے جا کے۔ اچھا، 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 اچھا۔ تے ایہہ پنڈ جیہڑا ملکاں دا، ملک جیہڑے نیں، اوہ سارے ایسے پنڈ آ گئے نیں؟ نہیں، لانبے لانبے بتھیرے نیں، ایتھے تھوڑے ای، کجھ ایتھے نیں، کوئی لانبے۔ کیہڑا پنڈ جتھے ہن بیٹھے ہو؟ ایہہ ڈیرہ پتلی والا۔ جھبراں دا ڈیرہ سی؟ جھبراں دا ڈیرہ تے پہلاں پتلی والا، ہن امین آباد ایہدا لکھیا ناں۔ اچھا، ایہہ سکھاں دا سی ایہہ وی؟ ہاں، سکھاں دا ہی ڈیرہ۔ صحیح۔ اودوں ایڈے کوٹھے کاٹھے نہیں، اودوں دو کڑاں ہی پئیاں سی جدوں اسیں آ گئے آں۔ اچھا، اچھا۔ مکان آن کے پائے۔ ہاں۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ تے تہاڈے نانکے کیہڑے پنڈ رہندے سی اوتھے؟ دھوڑکے۔ اوہ کتھے نیڑے سی پنڈ؟ نہیں، واہوا ہٹواں سی۔ ہٹواں سی۔ جاندے رہے ہو نانکیاں دے؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ویاہ شادی ویکھی اوتھے کوئی؟ ویکھی اوہ کہ، ہاں، ویکھی، اک امبرسر شادی ہوئی۔ کیہدی؟ اوہ میرے مامے دی دھی سی۔ اچھا، تسیں گئے اوتھے؟ ہاں جی۔ اودوں کاہدے نال سفر کردے سی؟ اودوں موٹر سائیکل تے ہوندے نہیں، گڈیاں تے ہوندیاں؟ گڈیاں تے جی، آہ جیہڑیاں گڈیاں۔ بساں؟ ہاں، بساں چلدیاں۔ اچھا، بساں چلدیاں۔ ہاں، اوہ پچھوں بٹالے آ جائی دا، بٹالیوں اوتھے بساں چ بہہ کے تے گانہہ امبرسر آ جاندے۔ کنے دن جنج رہندی ہوندی سی؟ اک دیہاڑی رات یا دو راتاں۔ اچھا، دو راتاں۔ ہاں۔ کڑی والا ہی روٹی دیندا سی؟ ہاں جی۔ بڑی ہمت ہوندی سی اودوں۔ ہاں جی۔ صحیح۔ نہیں تے اک رات تے ہر بندہ رکھدا سی۔ ہاں۔ تے عید شب رات نوں کی اوتھے بکرے کردے سی یا ویہڑے کردے؟ نہیں، ویہڑے ووہڑے نہیں جی ہوندے۔ ساڈا پنڈ جیہڑا سی نا چاہل، اوتھے کوئی ویہڑا نہیں ہوندا تے لاگے نتاں دا پنڈ سی۔ اوہ نرے مسلمان جٹ سیگے۔ اچھا، نت۔ ہاں، نت۔ اوہ کردے سیگے وچھے تے گائیاں۔ اوہ پنڈ دا ناں پتا سی؟ نتاں پنڈ سی تہانوں۔ نتاں سی پنڈ دا ناں؟ ہاں۔ تے جٹ سن اوہ؟ جٹ سی مسلمان۔ اچھا، اوہ کر لیندے سی؟ اوہ کر لیندے۔ اوہناں نوں جدوں جتھا پیا نا، پہلاں اوتھے ہی پیا سی۔ اچھا۔ ہاں۔ ساڈے پنڈ جتھا نہیں پیا۔ سکھ جیہڑے سی نا، اوہ اوہناں نوں چنگی، ساڈا بھرا سی اک وڈا۔ اچھا۔ تے اوہدی چنگا اوہناں نال سکھاں دے نال سی توڑا ٹکا۔ پر ساڈے پنڈ جتھا نہیں، لانبے لانبے جتھے پیندے رہے آ۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں، اسیں صحیح سلامتی گھروں نکلے آں۔ اچھا، جدوں ایہہ نتاں دے وچ جتھا پیا سی، ہاں جی۔ اوہناں دے بندے مرے سن جٹاں دے؟ نہیں، نکل گئے سی۔ نکل گئے سن؟ ہاں جی، چھڈ کے۔ تے ہور آلے دوالے سکھاں نے اگاں لائیاں کوئی؟ اگاں بتھیرے لوک اگاں لاؤندے سی تے ماردے وی، جدوں دور دور جاندے سی۔ ہاں، تے کردے۔ تہاڈی ہیلپ کیتی تہاڈے پنڈ دے سکھاں نے؟ ہاں جی، سانوں تے آپ چھڈ کے گئے سی بٹالے۔ تہانوں، تہاڈے بزرگاں نوں کداں پتا لگیا کہ بئی اجاڑے پے گئے نیں، ہن اسیں ایتھوں نکلنا اے؟ تے اپنا سامان سمون لے کے آئے ہو کہ اونج ہی آ گئے؟ نہیں، اسیں اپنا سامان لے آندا سی، ڈنگر وچھا لے آندا، سارا راہ چ کھسا سی۔ راہ چ کھوہ لیا؟ ہاں، اوہ انج سی نا، جیہڑے سی نا نیانے تے بڑھیاں، ہاں جی۔ اوہ نہیں آئیاں تے جیہڑے بندے سی نا، اوہ جتھا آ دوسرا جیہڑا قافلہ نا، ایہہ بڑا قافلہ وڈا سی۔ اچھا۔ امین صاحب کا اوہدے چ اوہناں نے قافلہ توریا سی تے اوہ میرا کوئی 10-12 کوہاں چ دسدے سی۔ نہیں، جدوں تسیں پنڈوں نکلے ہو، ہاں۔ کتھے جا کے بیٹھے تسیں؟ بٹالے۔ بٹالے بہہ گئے؟ ہاں۔ اوتھے کیمپ سی؟ ہاں جی۔ اوتھوں فیر بانگاں اپنا تر پئے لے کے، قافلہ جیہڑا اوہ تریا نا، ہاں جی۔ اوہدے نال دنیا نے مال ڈنگر اپنا سارا لے کے تر پئے سی۔ تے میرا وڈا بھائی تے میرا پیو جیہڑا اوہ نال ڈنگر ڈونگر لے کے آ گئے سی۔ اچھا۔ اسیں رہے اودھر ای، پچھے ای، بٹالے ای۔ تے اوہ فیر جس ویلے راہ چ آئے نا ڈیرے توں پراں، ہاں جی۔ تے اوہ فیر جتھا پیا۔ اچھا۔ وڈھ پٹ فیر اوہنوں قافلے نوں کیتی اوہناں نے بڑی۔ تہاڈا بھائی بچ گیا سی؟ ہاں، ساڈا بھائی وی، ساڈا پیو وی۔ اچھا۔ ہور چاچے تائے جیہڑے ساڈے سی نا سارے، اوہ بچ گئے سی۔ اچھا۔ میں تے مال ڈنگر اوتھے چھڈ دتا۔ صحیح۔ ہاں۔ فیر اوتھے دوبارہ پنڈ آئے؟ نہیں نہیں، پنڈ نہیں آئے، فیر ایدھر اگانہہ لنگھ آئے۔ تے تسیں پنڈ سی اودوں نال؟ اسیں پنڈ بٹالے ہن۔ اسیں پنڈ پُنڈ نہیں گئے۔ سانوں اوتھے فیر لاریاں نے چکیا تے لاہور لے آئے۔ اچھا، تہاڈیاں عورتاں وی، بچے وی؟ ہاں جی، ہاں جی۔ سارے؟ ہاں۔ اچھا، لاہور کنے دناں چ پہنچ گئے؟ اک دن چ ای پہنچ گئے؟ اک دن جی، کوئی گھنٹیاں دا ساہ، ایڈا فاصلہ نہیں ہیگا۔ اچھا، تسیں بچ بچائی ہو گیا تہاڈا؟ ہاں، اسیں بچ بچا کے آئے آں۔ جیہڑے دوسرے سی نا بندے، ہاں جی۔ اوہناں وڈھ پٹ بڑی ویکھی ووکھی۔ اچھا، ایتھے آ کے کتھے جا کے پہلے تسیں آباد ہوئے؟ ایتھے ای۔ ایسے پنڈ آئے لاہوروں؟ ہاں۔ زمین وغیرہ پے گئی تہانوں اوتھے؟ ہاں جی، ایتھے آ کے پئی جی۔ ایتھے؟ ہاں، ایتھے آ کے۔ پہلاں کوئی بندے ساڈے اگانہہ گئے جی فیصل آباد ول نوں۔ اودھروں فیر سارے ایتھے موڑ کے لیاندے تے ایتھے فیر پوائی۔ اچھا۔ تے جیہڑے جٹاں دے گھر سن، اوہ کتھے بیٹھے نیں جا کے؟ اوہ ایدھر لائلپور اگانہہ ڈگل سی پنڈ، اوتھے ای سی۔ اجے وی اودھر ای رہندے آ۔ اچھا، اودھر بہندے نیں۔ صحیح ہو گیا۔ ہن کدی پنڈ چیتا آیا؟ چیتا پنڈاں وچ ہن تاں یاد آ، چیتا ہور تے اسیں کیہڑا وی جنگ مڑ کے میں کیہڑے گئے آئے آں۔ نہیں نہیں، ویسے کدی نظر آؤندا اکھاں دے سامنے؟ گھٹ ای آؤندا جی ہن، ایویں تینوں جھوٹ ماریے۔ اچھا، تہانوں اپنے گھر دا تے چیتا ہونا، کیہڑی بنے سی گھر تہاڈا؟ گھر ساڈا جیہا چیتا، اوہ سانوں پکا پتا، وچ ککر ساڈے گھر دے۔ گھر دے وچ ککر سی؟ ہاں جی۔ کیہڑے بنے سی؟ چڑھدی سائیڈ تے سی کہ لہندی سائیڈ؟ چڑھدی تے۔ تے کچا گھر سی کہ پکا سی؟ کچا سی۔ کنے کمرے سی؟ کمرے تن سی۔ تن کمرے۔ ہاں۔ ہور کوئی نشانی یاد آ گھر دے نال کیہڑے کیہڑے گھر سن؟ کوئی پکے سن یا کچے ای سن؟ ساڈے نال گھر سی اک، اوہ اپنے ملک سی اوہ، اوہدے نال جھنڈا سی۔ اچھا۔ اوہ کوہلو کاہلو واہندے ہوندے سی۔ اچھا۔ دوسرے جیہڑے جٹ سی، اوہناں دے پیو نے، اک ناں دتو سی، اک ناں سینا سی۔ اوہناں دے گھر وی کچے ای سن؟ ہاں، اوتھے کچے سی بہتے۔ تہاڈا وی کوہلو ہوندا سی اوتھے کہ نہیں؟ نہیں جی، اساں نہیں کوہلو واہیا۔ تسیں واہی بس کردے؟ ہاں، واہی کردے۔ پنڈ دے وچ کھراس وغیرہ وی ہے سی؟ ہیگے۔ اوہ کنہاں نے لائے سن؟ مسلماناں نے؟ نہیں جی، میرے کول جٹاں جُٹاں ای لائے سی بہتے۔ اچھا، اچھا۔ ہاں، جٹ بہتے رہندے سی اوتھے۔ زمین سب نالوں زیادہ جٹاں دی سی اوتھے؟ ہاں جی، جٹاں دی۔ مسلماناں جٹاں دی وی سی تے دوسریاں جٹاں دی وی۔ مسلماناں جٹاں دے گھر تھوڑے سیگے تے دوسرے جیہڑے سکھ سی اوہ زیادہ سی۔ لمبڑداری جٹاں دے کول سی؟ ہاں جی۔ نہیں، لمبڑداری سکھاں کول سی۔ سکھ جٹاں کول؟ آہو۔ کوئی ناں چیتا سکھ دا؟ لمبردار دا؟ ہاں جی۔ نہیں جی، میں ایویں تہانوں جھوٹ ماراں، لمبردار دا نہیں مینوں پتا، دسے میں تہانوں جیہڑے ناں۔ اچھا۔ ایہہ دو تن ناں دا مینوں پکا پتا تے اوداں دے منڈیاں مانڈیاں دے ناں بتھیرے آؤندے سی۔ نہیں، منڈیاں دے جیہڑے تہاڈے نال کھیلدے رہے نیں سکھاں دے بال، ہاں، ہاں۔ اوہناں دے ناں کوئی یاد کرو نا، جیہڑا تہاڈے ہانی سن۔ اوہناں دے ناں وی بھل گئے۔ اک ناں مہندر سی۔ اک دے ناں ہے تے بتھیرے سی، ہن یاد کوئی نہیں آؤندے۔ اچھا، تہاڈے ہانی سن؟ ہاں جی، کھیڈدے کھوڈدے۔ کھیڈاں کیہڑیاں کھیلدے سی تسیں؟ ایویں کوئی لکن مچی کدی نٹھ جا، کدی کوئی کوڈی کاڈی کھیڈدے منڈے، ہور اوتھے کاہدیاں کھیڈاں سی۔ اچھا، اچھا۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا بزرگو۔ چلو جی۔ بہت مہربانی، شکریہ۔